بسم اللہ الرحمن الرحیم فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے پیارے ساتھیو، انتہائی مختصر وقت دے اندر کچھ باتاں عرض کر کے اپنی بات نو ختم کراں گا۔ ماشاءاللہ میرے فاضل بھائی محترم قاری شاہد محمود صاحب عابد تشریف فرمان نے میرے تو بعد جاندار اور شاندار خطاب فرمان گے۔ میرے تو قبل ماشاءاللہ اس مسجد خطیب مولانا صاحبزادہ انعام الرحمان صدیقی صاحب بڑے پیارے احسن انداز دے نال گفتگو فرما رہے سن۔ میں بیٹھا سوچ رہا سا کہ تسی روزانہ بھی جلسہ کرنا چاہو نا تے کر سکتے ہیں، اپنا مقرر ہے، جدو دل کرے سن سکتے ہو۔ اللہ پاک قاری صاحب دی محنت کوشش اور جنہ ساتھیاں نے اس پروگرام نو ترتیب دیتا، اللہ اس پروگرام نو ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ رب العالمین نے عام بندیاں نو اے حکم دیتا کہ جو بندہ امید رکھدا کہ اساں مر جانا، مرن دے بعد قبر دے وچ جانا اور پھر ایک ایسا وقت آنا کہ اسی اٹھائے جانا تے اپنے احکم الحاکمین دے سامنے پیش کیتے جانا۔ اے امید جیڑا بندہ رکھدا نا، اس بندے دا حق بندا کہ او بندے نو چاہیدا کہ نیک اعمال کرے۔ کی کرے؟ بولو کی کرے؟ نیک اعمال کرے۔ لیکن ساڈی بدقسمتی سمجھ لو کہ سانو امید نہیں کہ اسی مرنا ہے کہ نہیں ہیں، بھول گئے ہیں کہ اسی دنیا تو جانا بھی ہے کہ نہیں۔ کئی لوگ تے ایک قدم اور اگے بڑھتے نے، آندے نے اے جہان میٹھا تے اگلا کیس ڈٹھا، کون دوبارہ زندہ کرے گا تے کون دوبارہ اٹھائے گا۔ اے عقیدہ مکے دے بدوان دا عقیدہ سی، اے عقیدہ دنیا تو دور تے دین تو دور لوگاں دا عقیدہ سی۔ او انج دیاں باتاں کریا کردے سن۔ رب العالمین نے اونا دا تذکرہ اپنے قرآن دے اندر فرمایا، اور رب العالمین دے قرآن نو اپنے
اپنے دل و دماغ دے اندر اتارنا۔ اللہ ذل جلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی ارشاد فرما دیو اولئک الذین کفروا بآیات ربہم ولقائہ فحبطت اعمالہم فلا نقیم لهم یوم القیامت وزنا۔ رب العالمین نے اعلان فرما دیتا ہے او لوگ کہ جنہاں نے رب العالمین دے قرآن دا انکار فرما دیتا، اللہ دیاں بھیجیاں ہویا رسولاں دا انکار کر دیتا، ایتھے ہی بس نہیں انہاں نے احکم الحاکمین دی ملاقات نو چٹلا دیتا، آندے نے کون دوبارہ اٹھائے گا تے کدے سامنے پیش کیتے جاواں گے؟ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیکھو ایک نوجوان آیا انج پرانی جی ہڈی اٹھا کے لے آیا، قبرستان دے وچوں اے ہڈی اٹھا کے لے آیا، اس ہڈی نو اپنی تھیلی تے رکھ دائے تیرے ریز کر دیندا ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی طرف متوجہ کر دائے، آندا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم دس ہاں اینا پرانیاں ہڈیاں تو اینا بسیدہ ہڈیاں تو دوبارہ کون زندہ کرے گا؟ دس کون اٹھائے گا؟ آمینہ دے لال دے سامنے اے مسالاں بنا بنا کے تے پیش کر دائے، آم علیہ السلام خاموش نے، اللہ نے قرآن نازل فرمایا قل یحییہا الذی انشأہا اول مرہ وہو بکل خلق علیم۔ اے میرے پیارے محبوبہ اینا پرانیاں ہڈیاں تو او ذات زندہ کرے گی کہ جس ذات نے اینا نو پہلا پیدا کیتا ہے۔ اوے آج تے پھر کم از کم ہڈیاں موجود نے، تیری شکل و صورت موجود ہے کہ جدوں کچھ بھی نہیں سے اللہ نے تینوں اودوں بنا لیا، اللہ نے تینوں اودوں پیدا فرما لیا ہے۔ اللہ ذوالجلال دی قسم لوگو تئی چک دیو باسیو شرک پور دیو علاقے دے رہن والے ہو، لوگ لکڑاں دے بت بنا لیندے نے، لوگ پتھراں دیاں مورتیاں بنا لیندے نے، لوگ ربڑ دے باوے بنا لیندے نے۔ اللہ ذوالجلال دی قسم لوگ اگر پانی دے ایک قطرے تو 5-7 فٹ دا انسان بنا سکدا ہے تے عرش والا خدا بنا سکدا ہے۔ شکل بچے دی پیٹ مائی وچ او سچے بنا بناوے، او شکل بچے دی پیٹ مائی وچ او سچے بنا بناوے۔
دن وچ راتاں تے رات دناں اندر ہرگز فرق نہ پاوے آئیے اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے ثم خلقنا النطفہ علقۃ فخلقنا العلقۃ مضغۃ اللہ ذوالجلال نے تینوں بنایا پانی دے ایک قطرے تو بنایا نطفہ مضغہ لوتھڑا بنایا آہستہ آہستہ ماں دے بطن اندر اللہ نے اپنی رحمت دے نال مکمل انسان بنا دیتا ہے بطن ماں دے اندر بھی مہمانی تیری اور بطن ماں دے اندر بھی مہمانی تیری دس کنے کیتی نگہبانی تیری اور کنے تینوں اوتھے رزق سی پہنچایا ہنیرے و باہر سلامت لے آیا تے کدے حکم دے نال دس جیندار ہو جدوں دند نہیں سن تے دودھ پیندار ہو تے لڑی تیرے دنداں دی کنے پروتی کنے اور بولو کنے جنہ دے منہ چاہنے ہو تے بولو کنے اور لڑی تیرے دنداں دی کنے پروتی تے کنے جڑے نی اکھاں چموتی متھا چن ورگا تے تلوار ابرو کنے تراشے خمدار ابرو زبان بولنے لئیے دس کنے دیتی امیاں پیا گلاں کرنے ٹکے ٹکے دیاں حق بندہ ہے جس مالک نے انہاں کو جاتا کیتا اللہ ذوالجلال دی قسم لوگو اللہ نے بن منگیا ہاتھ عطا کیتے اللہ نے بن منگیا پیر عطا فرمائے اللہ نے بن منگیا آنگ عطا کر دیتا ہے اے گردن عرش والے رب نے عطا کیتی ہے اللہ نے اس گردن دا حق کے رکھ دیتا ہے اے گردن جدوں چکنی چاہی دیئے تے کی دے سامنے اور بولو کی دے سامنے اے گردن جھکنی چاہی دیئے تے عرش والے رب دے سامنے جھکنی چاہی دیئے اس واسطے میرے ویر میرے برادر آمینہ دے لال علیہ السلام تے اللہ نے قرآن نازل فرمایا فمن کان یرجو لقاء ربی فلیعمل عملا صالحا ولا یشرک میں تو سمجھیا بس اپنے خطیب نو دین دے ہو ہیں مینوں تے ہن پتہ لگا تسی باہر لیاں نو وی دین دے عادت ہے کہ کوئی نہیں میں بیٹھا حساب لا رہا سا کہ اپنے خطیب نہ ماشاءاللہ کافی پیار ہے اللہ انہوں ہور مزید اضافہ فرمائے اوے آمین تے کیا چھڑو نا دیا دے ہور کوئی گل نہیں ہے اللہ تو انہوں سلامت رکھے میرے تے تھوڑے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تھے۔ اللہ نے قرآن نازل فرمایا، فرمایا سونیا اعلان فرما دیو فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا۔ جیڑا بندہ امید رکھ دے اساں دنیا تو چلے جانا، احکام الحاکمین دی عدالت دے اندر پیش کیتے آ جانا، اس بندے دا حق بندہ او بندہ نیک اعمال کرے۔ اللہ ذوالجلال دی قسم لوگو، بندہ امید رکھے تے پاویں نہ رکھے، دنیا تے کسے نے رہنا، بولو کسے نے رہنا، دنیا تے کسے نے نہیں رہنا۔ اللہ الجلال فرماندے نے میرے کول آنا ہی اللہ الجلال دے قرآن دا ایک اور مقام نوٹ فرما لو، فرمایا یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن لہ الرحمن وقال صوابا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تھے۔ اللہ نے قرآن نازل فرمایا، فرمایا قیامت دا دن جس دن رب دے سامنے پیش کیتے آ جانا ہے، آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام تھے۔ اللہ نے قرآن نازل فرمایا کہ جس دن اللہ ذوالجلال دے دربار دے اندر پیش کیتے آ جانا ہے، اللہ ذوالجلال فرماندے نے کوئی بندہ جرت نہیں کر سکے گا، کوئی بندہ ہمت نہیں کر سکے گا، اپنی مرضی دے مطابق بندہ قدم بھی پٹ کے آگے رکھ دے وے۔ اللہ ذوالجلال فرماندے نے اللہ دے نوری فرشتے بھی اینڈ صف بستہ کھڑے ہونگے، اللہ دے پیارے فرشتے بھی اپنی اجازت دے نال اپنی مرضی دے نال قدم نہیں پٹ سکن گے۔ من ذلذی یشفع عندہ الا باذنہ، اللہ دی اجازت دے نال کلام کیتی جائے گی، اللہ دی مرضی دے نال رب دی اجازت دے نال آ کلام کیتی جائے گی۔ اللہ جنوں پسند فرما لین گے، اللہ جنوں اعزاز عطا فرمان گے، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بندہ اپنی مرضی دے مطابق اپنی مرضی دے نال قدم نہیں پٹ سکے گا، کلام نہیں کر سکے گا، اللہ اپنے پیارے بندیاں نو اعزاز عطا فرمان گے۔ میرے آقا فرماندے نے اللہ دا دربار لگا ہوئے گا، حافظ قرآن آئے گا، عرشاں والیا میں تیرے قرآن دا قاری ہاں، اللہ میں تیرے قرآن نو پڑھدا رہیا ہاں، عرشاں والیا ربا اج میں سفارشی بن کے آیا ہاں۔ اللہ ذوالجلال فرمان گے حافظ قرآن انج کر اپنے خاندان دے 10 افراد دی سفارش تو کر دے کہ جنت جہنم واجب ہو گیا ہے، میں تیری سفارش من کے انہاں نو اپنا جنت عطا کر دیواں گا۔
رمضان دا مہینہ سفارش کرے گا اللہ جیڑ ہاڑ دیاں دھوپاں ہوندیاں اے بندہ میریاں قدراں کردا سارا دن بھوکا پیاسا رہندا اللہ میں اج دا سفارشی بن کے آیا ہاں اور قرآن بذات خود سفارش پر کر کے کرے گا عرشاں والیا اے او نوجوان جیڑا پو ماغ دیاں ٹھٹر دیاں راتاں ہوندیاں اللہ لوگ نرم تے گرم بستریاں دے اندر ستے ہوندے اللہ ٹھنڈیاں پانیاں دے نال وضو کر کے تے میریاں تلاوتاں کریا کردا سی اللہ ذوالجلال فرمان گے قرآن دی سفارش من کے رمضان دی سفارش من کے اللہ بندے نو بھی اپنا جنت عطا کر دیں گے اور مولانا نے بڑی پیاری گل کیتی ہے واہ خطیب پاکستان شیخ القرآن مولانا محمد حسین صاحب شیخ پوری سب کو رحمت اللہ کہہ دیو رحمت اللہ علیہ فرمان دینے میں حاضر دربار ہویا عرضاں سنان لئی میں حاضر دربار ہویا عرضاں سنان لئی کر کے سفارش اپنے ساتھی بخشوان لئی تے آخدائے رب تائیں اے پاک کلام جی تیری میں چٹھی میرا نام قرآن جی ہاتھ جبریل کلیا جو چٹھی رسان جی پھیلی دو جگ اندر جس دی روشنائی اے چٹھی آسمانو سرور احمد نو آئی میرے آقا فرماندے نے قرآن سفارش کرے گا حافظ قرآن سفارش کرے گا شہید سفارش کرے گا پر رب ذوالجلال دی قسم لوگو اس دے باوجود لوگ مارے مارے پھر دینے اوے ایویں کہندے نے اسی فلان دا دامن پھڑ کے جنت وچ چلے جاواں گے مینوں کعبہ دے رب دی قسم ہے اوے اگر میدان محشر والے دن نیرے تے تیرے کم ہونے تے آمینہ تے درے یتیم نے ہونے میرے آقا علیہ الصلوۃ والسلام تہاڈی تے میری سفارش فرمان گے لوگ مارے مارے پھرتے نے کدھر جائیے آدم دے کول جان گے تے جواب مل جائے گا جناب نوح دے کول جان گے تے جواب مل جائے گا جناب موسیٰ کول جان گے تے جواب مل جائے گا آخر کار میرے آقا فرمان دے نے اٹھ کے میرے کول آن گے تے میں انہاں دے نال ٹر پواں گا اینو قائد بنو اینو اپنا قائد تے مرشد تے رہنما بناؤ کہ جنہیں میرے تواڈی سفارش کرنی ہے لوگ مارے مارے پھر دینے تے حالت کی ہے فرمان دینے اب کس طرف کو جائیں اور کس کو سنائیں دکھڑا اب مشفق کوئی بتا دو جو شافع بنے ہمارا
تے ویندیاں ہی ویندیاں وہ آ گیا محمد براق کی سواری، اٹھی صدا حشر سے قربان شاہ سوارا، اور وہ پیاری پیاری صورت میرے نبی کا مکھڑا پہنے ہوا ہے جس نے نوری لباس سارا، جبریل وہ فرشتہ سید ملائکہ کا تھامے ہوا ہے باغے، دیکھو عجب نظارہ، ہمیں نور نور دی رٹ لائیے، اور نوریاں دا سردار جبریل بھی اگر غلامی کرتا ہے تے محمد مصطفیٰ دی کرتا ہے۔ اور جب دربار جا رہی ہے حضرت کی یہ سواری، جا کر کرے شفاعت اب بخش دے غفارا۔ میرے آقا فرماندے نے جدو انہوں ہر پاسوں جواب مل جائے گا، اے میرے کول آن گے، میں اٹھ کے تے انہاں دے نال ہی ٹر پواں گا۔ 8 دن تے 8 راتاں، کنیاں؟ 8 دن تے 8 راتاں۔ میرے آقا فرماندے نے میں رب دے عرش دے تھلے جا کے سجدے پہ جاواں گا، جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم رب دے عرش دے تھلے جا کے سجدے پہ جان گے، اللہ دیاں حمداں رب دیاں پاکیاں بیان کرن گے، تے میرے آقا ایڈا لمبا سجدہ فرمان گے، اللہ ذوالجلال فرمان گے ارفع راسک، سونیا اپنا سر چوک لے، مانگدا توں جا تے عطا میں کردا جاواں گا۔ سونیا مانگ کی مانگنا ہے، اللہ دی قسم لوگو تئی چک دیو باسیو، آدم کہہ رہے نے رب نفسی، آمینہ دے در یتیم دے جد الانبیاء ابراہیم کہہ رہے نے رب نفسی، جناب موسیٰ کہہ رہے نے رب نفسی، اور میاں سارا جہان چاہ رہے آئے رب نفسی، ہر انسان کہہ رہے ہیں رب نفسی۔ اگر کل قیامت دے دن میدان محشر والے دے رب امتی آکھے گا تے آمینہ دا لال ہی آکھے گا، اور رب نفسی آوازہ ایک پاسے، رب نفسی آوازہ ایک پاسے، رب امتی تقاضا ایک پاسے، سارے جگ دی دھرتی ایک پاسے، میرا عرب سہانا ایک پاسے، وضحیٰ دیاں زلفاں ایک پاسے، وضحیٰ دیاں زلفاں ایک پاسے، چہرے دیاں دھمکاں ایک پاسے، اونوں شان یاسین دی بھگدائے، اونوں شان یاسین دی بھگدائے، او تے مرشد سارے جگدائے،
ਉਹਨੂੰ ਸ਼ਾਨ ਯਾਸੀਨ ਦੀ ਭਗਦਾ ਏ ਉਹ ਤੇ ਮੁਰਸ਼ਦ ਸਾਰੇ ਜਗਦਾ ਏ اللہ ذوالجلال فرماندے نے والا سوفا یعطیک ربک فترضی آدم چارے نے رب راضی ہو جائے نوح چارے نے رب راضی ہو جائے ابراہیم چارے نے رب راضی ہو جائے اور میاں خلیل اللہ چارے نے رب راضی ہو جائے اتقیاء چارے نے رب راضی ہو جائے اولیاء چارے نے رب راضی ہو جائے صلحاء چارے نے رب راضی ہو جائے اور میاں صدیق چارے نے رب راضی ہو جائے سارا جہان چارے آئے کہ رب راضی ہو جائے کائنات دا رب چارے ہے سونیا میں تینوں راضی کر کے چھڑاں گا میں تانوں راضی کر کے چھڑاں گا اور میرے مصطفیٰ علیہ السلام شفاعت کبریٰ فرمان گے اور میری تواڈی سفارش کرن گے اور میاں کوئی کسے دے کم نہیں آئے گا اگر میدان معاشر والے دن کم آئے گا تے آمینہ دا در یتیم آئے گا اللہ صحیح معنی دے نال کتاب و سنت نو سمجھ کے او دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا